بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے نام سے جو بے حد رحم والا نہایت مہربان ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ ہم قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے، جو کل کائنات دا خالق و مالک ہے، راضی کو داتا ہے، سمیع بصیر علی کل شیء قدیر ہے، جو ازل تو کل اور ابد تک کل رہے گا۔ درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت اتنی زیادہ کہ رات مک سکدیاں نے، دن ختم ہو سکتے نے، نبی دی سیرت نہیں مک سکتی۔ مقصد یہ ہوندا ہے کہ آپ دی سیرت وچوں سانو کی سبق حاصل ہویا ہے۔ مقصد اس وجہ تو آنے ہیں کہ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت مبارک سن کے اس تے اپنی زندگی گزارن دی کوشش کریں۔ کافی خطبات جمعۃ المبارک تو سیرت دا ایک پہلو جاری و ساری ہے۔ نبی پاک علیہ السلام دے آن دا چوتھا مقصد تو جاری ہے کہ آپ علیہ السلام اس دنیا دے اندر رحمت بن گیا ہے، اور میرے نبی دی رحمت ہر ایک انسان واسطے، انساناں واسطے، جانوراں واسطے، غریباں واسطے، یتیماں واسطے، مسکیناں واسطے، حتیٰ کہ جو بھی چیز اس دنیا تے آئی ہے ہر ایک چیز واسطے میرا نبی رحمت بن گیا۔ آپ دا حسن سلوک اپنیاں نال بھی چنگا، بیگانیاں نال بھی چنگا، اپنیاں نال بھی محبت، غیراں نال بھی محبت۔ اس حوالے دے نال بات جاری ہے۔ کچھ بیانات تسی سن چکے ہو، کچھ باقی نے، کہ اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو رحمت بنا کے بھیجے۔ یہ گل کتھے لکھی ہے؟ اللہ دا قرآن سماعت فرما لو، جتھے نبی دا نام آئے محبت نال، پیار نال، الفت نال صلی اللہ علیہ وآلہ وسلم کیا کرو۔
کہ جتھے قرآن دا کوئی آیت سنو لفظ سنو تے کی کہنا ہے؟ سبحان اللہ۔ کی کہنا ہے؟ نہیں کوئی پھڑ کے رہ چلا آکھو گا سبحان اللہ۔ یہ دا معنی کی اللہ تو پاک ہے، اللہ تو پاک ہے۔ جدو اسی آکھاں گے اللہ تو پاک ہے، اللہ تو پاک ہے، اللہ تو پاک، بیوی بچیاں تو پاک، ہر پریشانی دکھ تو پاک، اللہ فرمائے گا جاؤ میں تانوں گناہاں تو بھی پاک کر دیتا ہے۔ یہ رب دا بھی پھر اعلان ہو، اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں۔ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ آقا علیہ السلام رحمت بن کے آئے، میرا نبی کافراں واسطے، میرا نبی مسلماناں واسطے، میرا نبی عام لوگاں واسطے، میرا نبی خاص لوگاں واسطے، میرا نبی امیراں واسطے، میرا نبی غریباں واسطے آپ رحمت بن کے آئے نے۔ میرے نبی دے آن تو پہلا لوگ یتیماں دے نال برا حال کر دے، یتیماں نو بے نظری کر دین دے، یتیماں دے نال انہاں دے حقوق نہ دیتے جاندے، انہاں دے حق مار لے جاندے۔ آمینہ دے لال علیہ السلام نے آ کے یتیماں دے حق دیتے نے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا آپ یتیماں واسطے رحمت بن کے آئے، آپ یتیماں نال محبت کرن والے، آپ یتیماں نال پیار کرن والے۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہے، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ میرا نبی تمام جہاناں واسطے رحمت بن کے آیا ہے، جنہاں دے بچوں یتیماں واسطے بھی میرا نبی رحمت بن کے آیا ہے۔ آمینہ دے لال علیہ السلام نے آ کے یتیماں دے حقوق دسے، میرے نبی نے آ کے یتیماں دے متعلق دسیا۔ یتیماں دے نال جیڑا بندہ پیار کردا ہے، یتیم دے نال جیڑا بندہ محبت کردا ہے، حضرت سہل بن سعد آکھو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے۔ آمینہ دے لال علیہ السلام فرما دینے آنا و کافل الیتیم فی الجنت ہاکذا۔ میرے آقا علیہ السلام فرما دینے یتیم دیاں پرورشاں کرن والا، یتیم نال پیار کرن والا، یتیم نال محبت کرن والا، یتیم دے سر تے صفقے شفقت رکھن والا، یتیم دے نال الفت کرن والا، آنا و کافل الیتیم فی الجنت ہاکذا وقال بإصبعہ السبابۃ والوسطی۔ میرے نبی نے اس طرح دو انگلیاں دا اشارہ فرمایا، آپ فرماندے نے سبابہ انگلی تے وسطی انگلی، آج میں میریاں دوویں انگلاں کٹھیاں کٹھیاں نے، ہاکذا فی الجنہ، سبحان اللہ، ہاکذا فی الجنہ، جویں میریاں سبابہ تے وسطی انگلاں کٹھیاں نے، اس طرح کل قیامت والے دن یتیم نال پیار کرن والا، یتیم نال محبتاں کرن والا، یتیم نال الفتاں کرن والا میں تے او جنت دے اندر کٹے ہوواں گے۔ فرمایا جن نے ایک بیٹی دیاں فرمایا جن نے دو بیٹیاں دیاں پرورشاں کیتیاں، انہاں دی ماں فوت ہو گئی، اس باپ نے اپنی دھیاں دی پرورش کیتی، انہاں نو پڑھایا، انہاں دی پرورش کیتی تے انہاں نو سنبھالیا، اچھی جگہ تے انہاں دیاں شادیاں کیتیاں، نیک لوگاں چ انہاں دے نکاح کیتے۔ فرمایا ایسے بندے واسطے میں رب نے جنت دا اعلان کیتا ہے۔ ایک بندہ سوال کردا اللہ دے نبی جی
जेदी इक्को ही होवे इक्को ही धी होवे ओ की करे ओदे वास्ते की पैगाम है। आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने जिन्ने एक बेटी दी परवरिश कीती यतीम दी ओ भी में कल क़यामत नूं मेरे नाल जन्नत दे विच होएगा। सुभान अल्लाह ओ भी मेरे नाल कटिया होएगा। यतीम दे नाल मुहब्बत करया कर, यतीम बच्चियां दे नाल प्यार करया कर। आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने दो बेटियां पालियां जिन्ने ओनू पाक नबी फरमा गया। दो बेटियां पालियां जिन्ने ओनू पाक नबी फरमा गया। होया सात नसीब नबी दा बड़े आला रुतबे पा गया। इस्लाम थी कबल अंधेरा सी हर पासे कुफर दा डेरा सी, हर पासे कुफर दा डेरा सी। आया मुर्शद तेरा मेरा सी, आया मुर्शद तेरा मेरा सी। कुल जग नू जगा गया। दो बेटियां पालियां जिन्ने ओनू पाक नबी फरमा गया। बेटी रोंदी ते कुरलांदी सी मेरे नबी दे आन तो पहला जाहलीयत दे हालात। बेटी रोंदी ते कुरलांदी सी जिंदा दफनाई जांदी सी ओ रो रो हाड़े पांदी सी। सोना रहमत बन के आ गया, सोना रहमत बन के आ गया। दो बेटियां पालियां जिन्ने ओनू पाक नबी फरमा गया। ते अगली गल बड़ी बाकमाल, दो बेटियां जेड़ा पालेगा अल्लाह जिन्ना को नहीं अता फरमा दे। दो बेटियां जेड़ा पालेगा पाले खूब संभालेगा, नाले अदब अदाब सिखाएगा। ओते आखरत अपनी बना गया। होया साथ नसीब नबी दा बड़े आला रुतबे पा गया। बेटी खुशबू परया फुल लोगो, इवें गल है या कोई ना? अब आपे बैठे हो उन्ना ख्याल पुत्र नहीं जे करते जिन्ना तियां कर दिया। तियां बहुता बाप दा ख्याल कर दिया। अल्लाह अकबर अल्लाह। बेटी खुशबू परया फुल लोगो ये बाजारों नहीं मिलते मोल लोगो, ये ते मोती अनमोल लोगो। यजदानी मुकदी गल मुका गया। होया सात नसीब नबी दा बड़े आला रुतबे पा गया। आमिना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने यतीमा वास्ते मेरा नबी रहमत बन गया। तवज्जो मेरे बार रखनी इंशाल्लाह समझ आएगी। मैं वो मौलवी नहीं लत फड़ते बांह फड़ते सिर फड़ इंशाल्लाह अपने मौजू ते रह के गल करांगा। गल समझन वाली आमिना दे लाल अलैहिस्सलाम रहमत बन के आए यतीमा वास्ते। मेरा नबी यतीमा ली रहमत किवें बन के आया? ये नहीं लोकां नूं दरस ते आप अमल ही कोई नहीं, लोगों तकरीर अपना खुद अमल कोई नहीं। ना ना ना, मेरे नबी ने जिवें लोगों दसिया उवें करके भी विखाया। मेरे नबी ने उवें यतीमां दे नाल मुहब्बतां भी कीतियां। आमिना दे लाल अलैहिस्सलाम दा चाचा ज़ाद भाई हजरत जाफर बिन अबी तालब रजी अल्लाह तआला अन्हु जंगे मौता ते इन्हां दी शहादत होई है। हजरत अली रजी अल्लाह तआला दे भाई लगदे ने ते आमिना दे लाल फरमाया करदे सन जाफर बड़ी किस्मत वाला, जाफर बड़ी शान वाला। अल्लाह ने जन्नत दे अंदर जाफर दे बाजुआं दी जगह ते पर ला दिते ने। सुभान अल्लाह।
تے جعفر جنت اڈیا پھردا ہے، نبی دے نال محبت کرن دا صلہ، پیار کرن دا صلہ ملیا۔ فرمایا جعفر رضی اللہ تعالیٰ عنہ جنگ موتا دے موقع تے شہید ہوئے تے آمینہ دے لال علیہ السلام چل دے اپنے چاچا زاد پائی دے کار آئے، انج چھوٹے چھوٹے حضرت جعفر دے بیٹے نے یتیم ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ تے آمینہ دے لال علیہ السلام آئے نا تے حضرت سیدہ اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے، میں آٹا گوندھ کے ہٹیاں بچیاں نو نہلایا تیل شیل لگایا کپڑے پہنائے نے تے آمینہ دے لال علیہ السلام تشریف لے کے آئے۔ اللہ دے نبی نے آکے جعفر دے پترانو میرے کو لے کے آؤ، جعفر دے بچیانو میرے کو لے آندہ جائے۔ آمینہ دے لال علیہ السلام نے انج دستے شفقت انہاں یتیم بچیاں دے سران دے ہوتے رکھیا تے آپ نے بوسے دیتے تے میرے نبی نے پیار کیتا حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ دے پتران دے نال یتیم ہو گئے سن، اس وجہ تو میرے نبی دی محبت اور بڑھ گئی تے آپ فرماندے نے اسماء تیرے خامدی شہادت ہو گئی ہے، وہ شہید ہو گیا ہے۔ میرے نبی دیاں آنکھاں وچوں نالے آنسو نکل دینے پے تے حضرت اسماء دیئے رضی اللہ تعالیٰ عنہ کیا تو انو شہادت دا غم ہے جہاں کوئی اور مسئلہ ہے تے آپ فرماندے نے ہاں اسماء سانو شہادت دا بھی غم ہے کہ حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے نے، آج چھوٹے چھوٹے یتیم تے معصوم بچے پیچھے رہ گئے نے تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر تشریف لے گئے تے آپ فرماندے نے میرے صحابہ آل جعفر والیاں واسطے کھانا پکاؤ، کیونکہ انہاں دے کر فوت کی ہوئی ہے، انہاں دے کر والے غمگین نے، تسی کھانا پکا کے تے جعفر دے کر پہنچاؤ۔ اج کھانی اتھے بیندے نے جنہ دی فوت کی ہوندی ہے ہیں، اللہ اکبر اللہ، انہی دیر جاندے نہیں کھانا کھان نہیں اٹھ دے بندے۔ اللہ آپ فرماندے نے انہاں دے کر کھانا پیجو جنہ دی شہادت ہوئی ہے حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ، یعنی کہ آل جعفر دے کر کھانا پیجو۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے، اگر میں ایک ایک بات کران دے بہت وقت درکار ہے، اس وجہ تو میں ہر پوائنٹ تے ایک ایک واقعہ تے بات نقل کرانگا۔ میرے نبی نے ایویں یتیمہ دے نال محبت پیار کیتا ہے۔ دوسرا پوائنٹ، آمینہ دے لال علیہ السلام نے غلامہ دے واسطے، میرا نبی رحمت بن کے آیا غلامہ واسطے۔ آمینہ دے لال علیہ السلام نے انہاں دے متعلق اعلان فرمایا، آپ علیہ السلام فرماندے نے میرے آن تو پہلا انہاں غلاماں دے نال حسن سلوک نہیں سی کیتا جاندا، انہاں دے نال محبت نہیں سی کیتی جاندی۔ میرے نبی نے آ کے غلاماں دے حقوق دسے، میرے نبی دے نال محبت پیار دے، میرے نبی نے لوکاں نوں نصیحتاں تے وصیتاں فرمائیاں۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا آخری وقت ہے، آپ دا آخری ٹائم ہے، آپ فرماندے نے الصلاۃ وما ملکت ایمانکم، او دنیا جہان دیو لوگو نماز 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 نو نہ چھڑیا جے، جان بوجھ کے نماز نو قضا نہ کریا جے، جان بوجھ کے نماز نو لیٹ نہ پڑھیا جے، جان بوجھ کے نماز نو چھوڑیا جے نا۔ میرے نبی نے نصیحتاں دے وصیتاں فرمائیاں، الصلاۃ
بعد وما ملکت ایمانکم وما ملکت ایمانکم، میرے آقا فرماندے نے اپنے متحد لوگاں نو حق پورا ادا کرنا، جیڑے تواڈے متحد ہون گے، جیڑے تواڈے غلام ہون گے، جیڑے تواڈے نوکر تے چاکر ہون گے، انہاں دا خیال رکھنا، مزدوریاں چ ٹھگیاں نہیں مارنیاں۔ مستری لگا فرمایا پسینہ سکن تو پہلے او دا حق ادا کر دے، انہوں مزدوری دی۔ اج بیچارے روندے رہندے یار کدوں پیسے لبن گے، کدوں ملن گے پیسے، پریشان لوگ رہتے، کئی تو دیندے ہی کوئی تے کئی دین گے بھی ادھے بچتے دے دے، یتیماں دا غلاماں دا حق مار دے نے۔ اللہ اکبر۔ اللہ آمینہ دلال فرما دینے وما ملکت ایمانکم، جیڑے تواڈے غلام نے انہاں دا حق نہیں مارنا، انہاں دے نال محبتاں کرنیاں نے، حق حقوق پورے ادا کرنے نے۔ آمینہ دلال علیہ السلام ایک دن جے سفر تے جا رہے نے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میں تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک سفر تے جا رہے ہاں تے آمینہ دلال علیہ السلام نے ایک بندے نو ویکھیا، ایک بندہ اس طرح اپنے غلام نو ماردا ہے پیا چھڑیاں دے نال، سوٹیاں دے نال، تے آمینہ دلال علیہ السلام نے جے دوروں ویکھیا نا تے آپ علیہ السلام فرماندے نے اے ابو مسعود جان لے، اے ابو مسعود جان لے، اے ابو مسعود جان لے۔ حضرت ابو مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں غصہ اینا سی کہ میں اپنے غلام نو چھڑیاں نہ ماردا پیاں، اونوں سزاواں پیاں دینا، میں آواز پہچانی نہیں، مینوں آوازاں کون دے رہا ہے، مینوں آوازاں کون مار کے روکن دی کوشش کر رہا ہے۔ آپ علیہ السلام قریب آئے، میرے نبی قریب آ کے آندے نے اے ابو مسعود، اے ابو مسعود جان لے، جنہ تیرا مالک تے حق اے تے نالوں بوتا تیرے رب دا تیرے تے حق تو اینو مارنا ہے۔ اس طرح چھڑی چھوڑ دی، نہیں ماراں گا اس تو بعد، اللہ آج تو بعد میں غلام نو نہیں ماراں گا۔ ایک بندے نے سوال کیتا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی جی اسی اپنے غلاماں نو کنہ کو مار سکنے ہاں تے کنہ کو معاف کر سکنے ہاں؟ تے آمینہ دلال علیہ السلام فرماندے نے اعفو عنہ فی کل یوم 70 مرتن۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے اگر دن وچ 70 واری بھی اپنے غلام نو معاف کرنا پے تے معاف کر دے وہ، 70 واری بھی غلطی کر لے انہوں معاف کر دو۔ میرے نبی نے حقوق دسے نے غلاماں دے، میرے نبی نے محبت کیتی ہے کیونکہ میرا نبی رحمت بن کے آیا ہے، یتیماں واسطے میرا نبی رحمت بن کے آیا، غلاماں واسطے میرا نبی رحمت بن کے آیا۔ آمینہ دلال علیہ السلام دا پیارا صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے صبح دا جدو وقت ہوندا نا تے مدینے دے خدام میرے نبی کولے پانی دے برتن لے کے آندے، جنہ دے اندر پانی موجود ہوندا، وہ برتن اس وجہ تو لے آندے سن کہ آپ بطور برکت اپنا ہاتھ وچ پا دیں۔ تے حضرت انس بیان کر دینے میرے نبی دی انہاں غلاماں دے نال اینی محبت تے بعض اوقات سخت سردیاں ہوندیاں میرے نبی کولے اتنا ٹھنڈا پانی لے کے ہوندے، آپ پھر بھی انہاں برتناں چ ہاتھ پا دے۔ اللہ نبی دی محبت ہے یہ غلاماں نال، اللہ اکبر۔ تیسرا پوائنٹ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم رحمت بن کے آئے، عورتاں واسطے رحمت بن کے آئے، فرمایا وما
अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरा नबी बीबियां वास्ते रहमत बन के आया। आका फरमाते ने तुहाडे मेरे आन तो पहला लोग औरतां दे नाल चंगा सलूक नहीं सी करदे, लोग औरतां नूं जिंदा दरगोर कर दिया करदे। इज्जत दिती है ते मेरे नबी दे ऐलाने नबूवत तो बाद मेरे नबी ने इज्जत अता फरमाई है, औरत नूं अता कीती है। अज मां बनदी है, अज बेटी बनदी है, अज बीवी बनदी है। इनू बीवी दा भी मुकाम दिता जांदा है, इनू मां दा भी मुकाम दिता जांदा है, इनू बेटी दा भी मुकाम दिता जांदा है। इन्हां दे नाल मुहब्बत ते प्यार कीता जांदा है। आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने हुब्बिबा इलैया मिना दुनिया, आप फरमांदे ने दुनिया दी हर चीज़ नालों मैनू तीन शैवां बड़ियां महबूब ने। उन्हां दे विचों आप फरमांदे ने अन्निसा, अपने अहले खाना दियां बीबियां मैनू बड़ियां चंगियां ने। अपने अहले खाना दियां औरतां मैनू बहुत अच्छियां ने, मैं बहुत मुहब्बत करना। अल्लाह अकबर। दूसरी चीज मेरे आका फरमांदे ने वतीबू, फरमाया मैनू खुशबू बड़ी पसंद है, खुशबू लगाया कर। मेरे आका फरमांदे ने मैनू खुशबू नाल बड़ा प्यार है। दुनिया दी हर चीज़ नालों दूसरे नंबर ते मैनू खुशबू पसंद है। ते तीसरे नंबर ते वाजू इला कुर्रतु आईनी फिस्सलात, मेरे आका फरमांदे ने नमाज नाल मैनू बड़ा प्यार है। नमाज मेरी अखां दी ठंडक है। नमाज अखां दी, नमाज पढ़दा मैनू सकून हुंदा है। अल्लाह अकबर। अल्लाह सानू भी 5 वक्त दे नमाजी बना दे, अल्लाह पक्के सच्चे नमाजी बना दे। फरमाया वाजू इला कुर्रतु आईनी फिस्सलात, मेरे आका फरमांदे ने मैनू नमाज मेरी अखां दी ठंडक है, मैनू नमाज नाल बड़ा प्यार है। आमिना दे लाल जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरा नबी औरतां वास्ते रहमत बन के आया, बीबियां वास्ते मेरा नबी रहमत बन के आया, मर्दां वास्ते मेरा नबी रहमत बन के आया। आमिना दे लाल फरमांदे ने ला तज़रिबू इमा अल्लाह, फरमाया अल्लाह दियां बंदियां नू मारिया ना करो। मारिया काफ़ी दिनों की गल है, मेरे को रोका घर आया, ਉਹਦੇ ਤੇ बकायदा ये बात लिखी मेरा खामद मैनू मारदा है, कुटदा है। वो अपने सीने जांग ले, कौन है उन्हां विचों मैं भी नहीं जानता। मेरा खामद मैनू मारदा है, कुटदा है और औरतां नूं वेख के अपनी अखां नूं ठंडियां करदा है, मेरे ते जुल्म करदा है। और जालिमा शर्म ते हया नहीं आंदा, अपनियां बीबियां नूं मारदियां, अपनियां बीवियां ते जुल्म करदियां। फरमाया ला तज़रिबू इमा अल्लाह, अल्लाह दियां बंदियां नूं मारिया ना करो, इन्हां ते जुल्म ना करया करो। अल्लाह अकबर। अल्लाह आमिना दे लाल ने हकूक दसे ने इन्हां बीबियां दे, हकूक दसे ने इन्हां खावातीन दे, क्योंकि मेरा नबी सब वास्ते रहमत बन के आए ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। आमिना दे लाल अलैहि सलाम अगला पॉइंट, मेरा नबी जानवरां वास्ते रहमत बन के आया। सुभान अल्लाह। किन्ना वास्ते? जानवरां वास्ते मेरा नबी रहमत बन के आया। फरमाया आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने जो मैं मदीने दे अंदर गया ना, ते मदीने वाले लोग अपने जिंदा जानवरां दे गोश्त कट के ते उन्हां नूं पका लेंदे सन। जिंदा जानवर खड़ा है, उन्होंने कटिया, कट के उसका गोश्त बना
تے آمینہ دے لال علیہ السلام جدو مدینے گئے نا، آمینہ دے لال علیہ السلام فرما دینے اوتیا من البہیمتی وہی حیتن فہی میتن، میرے آقا فرما دینے زندہ جانور دا گوشت الگ کرنا تے مردہ کھانا تواڈے تے ممنوع قرار دیتا ہے۔ زندہ جانور دا گوشت کٹ کے لیدا کرنا، اور دوسرا فرمایا میتن، مردہ گوشت کھانا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ممنوع فرما دیتا ہے۔ فرمایا لا تتخذوا شیئا فیہ الروح ورزن، آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے دنیا دے اندر زندگی گزارنے والو کسے جانور تے نشانے نہ لایا کرو، تیران دے نال، پتھران دے نال، وٹیاں دے نال، کسے جانور جیڑا جانور ہے او دیتے شکار او دیتے نشانے نہ لگایا کرو، دیتے ظلم نہ کریا کرو۔ آمینہ دے لال علیہ السلام کیونکہ جانوراں واسطے بھی رحمت بن کے آئے نے۔ سبحان اللہ، کیسا میرا نبی ہے، اللہ نے کیسی باکمال صفت اور شان والا نبی دنیا تے مبعوث کیتا ہے، جے دے بارے میں آنا کیا بات نبی دی شان دیاں، اچھی آکو سبحان اللہ، کیا بات نبی دی شان دیاں، کیا بات نبی دی شان دیاں، تم پہ گئیاں جگتے آن دیاں، ایک دن پکڑ سمامانو اصحاب نبی دے سلے آئے، ایک دن پکڑ سمامانو اصحاب نبی دے سلے آئے، اینو بن دیو نالے سے تھمے دے، اللہ دے پاک پیغمبر فرمائے ایدہ کھانا میرے کروں آوے گا۔ سبحان اللہ، نبی پاک نو آندہ تیرے شہر ورگا برا شہر کوئی نہیں، تیرے چہرے ورگا برا چہرہ کوئی نہیں، آکھو استغفر اللہ، نعوذ باللہ، تیرے چہرے ورگا برا چہرہ۔ آپ نے فرمایا بندہ چودھری پلے پہ گیا، یہ سلوک بھی چودھریاں والا ہی کرنا ہے، حسن سلوک بھی چودھریاں والا ہے۔ نبی ایڈا رحمت بن کے فرمایا گلہ انہیں منو کیتیاں نے، کھانا بھی میرے کرو آئے گا، میری ڈاچی دا دودھ چوکے پلاؤ۔ اللہ اکبر اللہ۔ آمینہ دے لال علیہ السلام فرما دینے سماما، دوسرے دن آقا ہے نا، میں صرف اشارہ ہی کرنا چاہنا، فرمایا کی حال ہے، پہلے والا ہی جواب، جڑا پہلے دن دوسرے دن تیسرے دن آقا ہے، فرمایا سماما کی حال ہے، فرمایا وہی جواب جڑا پہلے دن، 3 دن ہو گئے نے، 21 روٹیاں ایک ٹائم دیاں کھاندا ہے تے گل وہی آندا ہے، 7 روٹیاں 3 ٹائم اندر 7 21 روٹیاں نبی پاک نے ایک دن دیاں کھوائیاں نے، پھر 21 تیسرے دن آندا وہی جواب ہے جڑا پہلے دن۔ تے جدو میرے آقا نے کھولتا نا، فرمایا صحابہ چھڑ دیتے تے دور کھڑوتا سوچے ہو میں تے بڑا ظلم کیتا سی، مینوں کھانا بھی کھلاندا رہا، اپنی ڈاچی دا دودھ ڈونا بھر کے مینوں پلایا، تے میں انہوں کی کہہ کے آیا، سوچ کے مڑے آندہ سونیا کلمہ پڑھاؤ تے اپنا مرید بنا لو۔ کیوں؟ میرے نبی دی رحمت ویکھی، آپ دی الفت ویکھی، آپ دا پیار ویکھیا۔ اللہ اکبر۔ ایک دن پکڑ سمامانو اصحاب نبی دے سلے آئے، انو بن دیو نالے سے تھمے دے، اللہ دے پاک پیغمبر فرمائے
एदा खाना मेरे घरों आवेगा, एदा खाना मेरे घरों आवेगा, करा खिदमत इस मेहमान दियां, क्या बात नबी दी शान दियां, तुम पै गईयां जगत आंदियां, जिथे आका ने लाइया तलियां ने, उथे रोशन अज भी गलियां ने। अल्लाह सारे नू मक्के मदीने ले जाए। अल्लाह दुआ है अल्लाह सब नू मक्के भी ले जा, मदीने भी ले जा। अल्लाह नबी पाक दा रोज़ा भी सानू विखा दे अखां दे नाल। अल्लाह मक्के दी मदीने दियां सैरां भी करा दे। जिथे आका ने लाइया तलियां ने, उथे रोशन अज भी गलियां ने, खिड़े फुल नूरानी कलियां ने, अल्लाह हिम्मतां देवे उथे जांदियां, क्या बात नबी दी शान दियां, तुम पै गईयां जग ते आंदियां। मेरा पीर पीरां दा पीर जे, ओ पीर भी बदर मुनीर जे, मेरा पीर पीरां दा पीर जे, ओ पीर भी बदर मुनीर जे, सब नबियां तो अखीर जे, ऐतां दस दियां पाक कुरान दियां, तुम पै गईयां जग ते आंदियां। जिथों आका एक बारी नंग जांदा, उन्हां थावां नूं रब रंग लांदा। भाई इन्ना को प्यार उच्ची आखोगा सुभान अल्लाह, यार गज के आखोगा सुभान अल्लाह। नबी पाक दी शान बयान होनी, उच्ची आखो सुभान अल्लाह। जिथे आका ने लाइया तलियां ने, जिथों आका एक बारी लंघ जांदा, उन्हां थावां नूं रब रंग लांदा। ओ टुकड़ा जन्नत दा बन जांदा, अल्लाह हिम्मतां देवे उथे जांदियां, वाशाना रब रहमान दियां, क्या बातां नबी दी शान दियां, तुम पै गईयां जग ते आंदियां। आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरा नबी जानवरां वास्ते रहमत बन के आया। फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। आमिना दे लाल अलैहिस्सलाम एक दिन सारे मदीना दे बाग दे अंदर मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ लेके गए। सारे मदीना दे बाग दे अंदर वेख्या कि एक ऊंट मेरे नबी दी तरफ आ रहे है, अखां दे विच आंसू आंसू नजर आ रहे ने, आवाज रोनी रोनी नजर आ रही है। आवाज मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जे करीब गए, मेरे नबी ने ऊंट दे सर ते हाथ फेरिया ते ऊंट रोना चुप कर गया। मेरे नबी ने ऊंट नूं भी पहचानिया, आ साडा नबी है, क्योंकि उन्होंने पता सी नबी जानवरां नाल भी मुहब्बत करता है। असी जानवरां नूं मार मार सोटे उन्हां दा धूड़ कढ दिंदे और टुरदा नहीं तू, गालां भी मन मन दियां नाल कढदे आ। ये साडे हालात सीरत तां सुना रहे साडे सबक हासिल होए, सानू कोई फायदा होए आन दा, बैठन दा, सुनन दा, सुनान दा। अल्लाह जानवरां ते जुल्म नहीं करने। आमिना दे लाल अलैहिस्सलाम ने वेखिया
اونٹ رو رو کے عرضاں کردا ہے، اونٹ روندا ہے پیا اکھاں چوں آنسو جاری نے۔ آمینہ دے لال علیہ السلام نے دسے شفقت رکھیا، میرے نبی نے چپ کران دیاں کوششاں کیتیاں، کتے میرے نبی دے غم دے اندر، میرے نبی دی جدائی دے اندر سکا درخت بھی روندا ہے۔ آقا علیہ السلام نا پہلے ایک تنے دے نال کھڑے ہو کے خطبہ جمعہ دیا کرتے، ایک تنا سکا تنا، ایک بی بی نے ممبر بنوا کے دیا، اللہ نے ممبر بنوا فرمایا بنا دے، ممبر بنا دیتا، میرے نبی خطبہ جمعہ ممبر تے دین لگ گئے تے او جیڑا درخت ہنانا سی رون لگ گیا، رون دی آواز میرے نبی نے اپنے کناں نال سنی تے آمینہ دے لال علیہ السلام نے انجلا کے دلاسے دیتے، میرے نبی نے پیار کیتا، آپ فرماندے نے ہنانا رونا، کل قیامت دا دن ہوئے گا، اللہ تینوں انسانی شکل بنا کے جنت داخل فرما دے گا، کیونکہ میرے نبی دا پیار ہی بڑا سی، میرے نبی دی محبت ہی بڑی سی۔ تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اونٹ دا مالک کتے؟ ایک نوجوان انصاری آیا، یا نبی اللہ دا مالک میں ماں، تے آقا علیہ السلام فرماندے نے اللہ دے کولوں ڈر نہیں آندا، ڈردا نہیں رب کولوں؟ فرمایا یا نبی اللہ کی گل ہے؟ اونٹ تیری شکایت لا رہے ہیں۔ اونٹ شکایت کی لاندا ہے؟ ایک کام میرے کولوں بہتا لیندا ہے، پٹھے مینوں تھوڑے پاوندا ہے، چارہ مینوں تھوڑا پاوندا ہے، کام سارا دن میرے کولوں لیندا ہے تے مینوں چارہ تھوڑا پاوندا ہے۔ تے آمینہ دے لال فرماندے نے جانوراں تے ظلم نہ کریا کر، اتنا جانوراں دے نال محبت تے پیار میرے نبی نے درس دیتا ہے لوگاں واسطے، اور لوگو جانوراں دے نال محبت کرنی ہے کیونکہ میرا نبی رحمت بن کے آیا ہے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ آخری گل سناواں تے بات نو ختم کراں۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ کرام بیان کر دینے، سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے، اسی ایک سفر تے جا رہے ہیں، چل دیاں رستے دے اندر میرے نبی نو حاجت پیش آئی، آپ فرماندے نے میرے صحابہ تسی کھڑے ہو وہ اینج میرے آقا قضائے حاجت واسطے گئے، ایک صحابی رسول نا چڑیاں دے بچے ویکھے، چڑی نو ویکھیا، انہاں دے دوواں بوٹاں نو نا صحابی رسول نے چک لیا، چھوٹے چھوٹے تے آمینہ دے لال علیہ السلام آئے، چڑیاں جے کر کے میرے نبی دے ہوتے چکر نکال رہی ہے، پر اپنے کھلارے ہوئے نے، تے آمینہ دے لال فرماندے نے میرے صحابہ ایس چڑی تو تکلیف کنے پہنچائیے، انو پریشان کنے کیتا ہے، انو غم زدہ کنے کیتا ہے، او میرا نبی سوال کر دے غیب جاندہ، او مسئلے بھی سمجھ لیا کرو، آقا غیب جان دے، اگر آپ نو پتا ہوندہ یہ فلاں صحابی نے چکے سادھ لیں دے اے تو چکے نے، پر میرا نبی عالم الغیب نہیں جائے، صرف رب دی ذات علم غیب ہے، اللہ تو علاوہ کوئی غیب دا علم نہیں جان سکتا، نبی ولی جو بھی دنیا تے آئے تے آپ علیہ السلام فرماندے نے پیارے صحابی انہا بچیاں نوے دے دوبارہ اسے جگہ تے رکھ دے، کیونکہ اس چڑی نوے تو پریشان کیتا ہے، یہ چڑی بھی آکے منو شکایتاں لا رہی ہے، انہا میرے نبی نے سب نال پیار کیتا ہے، یتیمہ غریبہ غلامہ بچیاں دے نال میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جانوراں دے نال آپ نے ہر ایک چیز دینا محبت پیار فرمایا، فَبِمَا رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا
عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین۔ سونیو تسی اپنے واسطے، بیگانیاں واسطے، رشتہ داراں واسطے، کافراں واسطے، مسلماناں واسطے، جانوراں واسطے، حیوانات واسطے، سونیو تسی سب واسطے نرم دل بھی بن کے آئے ہو، مٹھی زبان والے بھی بن کے آئے ہو۔ اللہ ساڈے اندر بھی یہ چیز پیدا فرمائے، اللہ کچھ محبت پیار الفت سب نو نصیب فرمائے، نفرت بغض حسد کینہ اللہ اس کو دور فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون، سلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔